نکلے حضرت معصومہ سکینہ رضی اللہ تعالی عنہ نے عرض کی تھی لالا جی لالا اکبر لالا علی اکبر اکھیں چوں آنسو خیمے روندے پین کربلا دا ٹبا رونا پیے پیراں تے ڈگ پئیے معصومہ جلے پھرا دے پیراں تے ڈگی ہو سی ایمان نال دسو کربلا دی کے کیفیت ہو سی خیمے دا کے حال ہو سی عرش دا کے حال ہو سی سورج دا کے حال ہو سی درختاں دا کے حال ہو سی نبی دے روزے دا کے حال ہو سی بی بی فاطمہ دی جناب مزار دا کے حال ہو سی آپ نے پیراں تے ہاتھ رکھے فرمایا لالا جی جناں دے ویرے یارے وچھڑن جناں دے ویر یارے وچھڑن تے کون روے مڑ تھوڑا روگاں وچوں روگ محمد تے جدا نام وچھوڑا تر گئے اج دلدار دلاں دے تے وطنوں چپ مہارا اجڑی بستی نظری آوے کنڈ دتی جد یاراں سکینہ پاک پھرا دے قدمہ تے گری لالا جی فرما سکینہ کے گلے آپ نے سر تے ہاتھ رکھے ہے جلے سر تے ہاتھ رکھے نے تے چومیا نے فرما لالا جی اج پتہ پیا چل دے تساں مڑ کے کوئی نہیں آونا مڑ کے تہاڈی آمد نہیں آونی لالا جی کوئی میری غلطی ہوے تے معاف کیتی جا قصور ہوے تے معاف کرو فرما سکینہ میں تیرے تے راضی ہاں لالا جی میرے نال ایک گل تے کر سورا نال جو وعدے مدینے کیتے آنی جو میں لوانا سا کون ویسی لالا جی اج سکینہ نو کربلا وچ رو ویسے سغرا مدینے روسی آپ نے فرمایا سکینہ میں تہاڈا روون ویکھاں یا دین دے یتیم ہون ویکھاں دین دی قربانی ویکھاں جی دین دا معاملہ ویکھ جی دین دی قربانی ویکھاں گل سنو جی دین دی قربانی ویکھاں یا سغرا دا روون ویکھاں سکینہ تیری جدائی ویکھاں یا دین اتے جڑا جناب مسئلہ پیاندا اے ویکھاں اج پتر سغرا پیچھے سکینہ تو پیچھے محمد دا دین اگے ساڈا حال قربان فجل امام علی مقام کو لائے والد دے قدماں تے گرے آپ نے فرمایا ابا جی اجازت فرمایا میرا بچہ اجازت ہے میرا پھرا پڑھ دے انہیں تیرے شوق کو دیکھ کے دیندا اکبر تاریخ شادی دی بھن کے میرا گھر دا ترکا حاضر ہے تقدیر تیری کو من کے میرا پورے 18 سالاں دا تے آندئی کمرہ بن کے اے امت نانے دا فدیہ ہے تے آندئی بنرا بن کے ایمان نال دسو سنیو کیا دین ہے اج سانو تا بڑا بڑایا جو ملے اوکھے نہیں ہوئے بولو نا اسا جمے تے دین ساڈے کول آئی اے انہاں کولوں پوچھو جدوں دین تے ڈاکو آئے جنہ ڈاکواں دا مقابلہ کیتا انہاں کولوں پوچھو شیطان دین دا ڈاکو حامان دین دا ڈاکو فرعون دین دا ڈاکو شداد دین دا ڈاکو نمرود دین دا ڈاکو قارون دین دا ڈاکو ابو جہل تے ابو لہب ڈاکو بلال سنبھالن والا کربلا دے ٹبے تے ڈاکواں نال مقابلہ کرن والا فاطمہ دا باغ نبی دی اولاد آل رسول فرماؤ بےایمانو یاد رکھو قربانی دسائیں بچے دسائیں کنبا دسائیں پر دین تے داغ نہ لگن دسائیں بولو نا سمجھ آندی چاہیے اعلان ہویا ادھر تیرے جفا ہوگی ادھر سجدہ خدا ہوگا ادھر فکر جہاں ہوگی ادھر ذکر خدا ہوگا
امام علی اکبر پاک نو آپ نے خود سوار کیتا. ایمان نال دسو بھی باپ جن نے جگر تے ہاتھ رکھیا، جس نے میرا پتر ستا پی ہے تے میں کیا آخیا اٹھ میرا بچہ نماز واسطے. تھوڑی گل نہ کردا میں تو ناراض تھی. میری بیوی آ گئی مولوی تو بنے کوئی یہ بنے ذرا تو سمجھ دے. بولو نا سونے تو ستا یہ مولویاں دی گل دی میں گھر دی گل کی تواڈی نہیں کی. تواڈے گھر تو ماشاءاللہ تہجد گزار یہ وکری گل ہے جو پتر بول پوے ابا بھونکدا کیوں پہ نماز تو پڑھوا. ہاں اج کون ہے او سلطان باہو. والدہ نے آخیا پترا دین دی تکمیل تو کر تیرے گھر دی حفاظت میں کرے. حضرت امام علی مقام نے تیار کر کے پتر نو گھوڑے تے چڑھائے. یہ جا گھوڑا ہو سی یہ جی لگام ہو سی یہ جی رسی ہو سی یہ جی رکیبا ہو سی. فرما سکینہ نے ابا جی میں ذرا خیمے دے سوراخ کر کے تکاں پئی. لالا جی میں اپنا بھتریجا ویکھاں پئی. امام علی اکبر پہ جانن یہ مرد مجاہد پہ جان لے جویں شیر پیا ویندے. ایمان نال دسو جدوں بکریاں شیر نو ویکھن بھجدیاں کہ نہیں تے لومڑیاں ویکھن تا اے لومڑیاں بڑیاں ہویاں. میرا علی اکبر شیر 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 رحمانی علی اکبر جوانی 18 سال دی عمر سونا نوری چہرہ. جلے کربلا دے ٹبے تے دن دے جناب 11 بجے پے گرمی جوبا نے دریا دے چلن دی آواز آندی پئی پر پانی کوئی نہیں. علی اکبر پاک جلے گئے سرکار تو تلواراں لے گئے. علی اکبر دے دل وچ خیال میرے مقابلے جڑے لے اصل میں ککھ نہ رکھے. ماں آواز دے میرا بچہ میرے دودھ تے داغ نہ لاویں. دادی فاطمہ دی چٹی چادر ای دادا تیرا خیبر دا قلعہ فتح کرن والا. امام علی اکبر تلوار کڈیے یزیدی جلے آئے. اس پاسوں بھی فوج آئی اس پاسوں فوج آئی. امام علی اکبر پاک نے جلے جرت کی ہے طاقت کی ہے ان تلوار پھیریے ادھروں ان پھیریے. آپ تجربے کار تلوار پھر دی جاندی ہے. اللہ دی قسم لومڑیاں دیاں گردناں اتر دیاں جاندیاں. گردن ہو پئی پھڑک دیے جسم ادھر پہ پھڑک دے. میرے علی اکبر پاک نے صفا دیاں صفا ختم کیتیاں برباد کیتیاں جہنم وچ پہنچایا. یزیدیاں نے آخیا پتہ نہیں یہ کون ہے. یہ جبریل تو نہیں آیا یہ فرشتہ تو نہیں آیا یہ کوئی جن تو نہیں آ گیا. کیونکہ وہ جان دیا وَلَقَدْ نَصَرَكُمُ اللَّهُ بِبَدْرٍ وَأَنْتُمْ أَذِلَّةٌ فَاتَّقُوا اللَّهَ لَعَلَّكُمْ تَشْكُرُونَ. إِذْ تَقُولُ لِلْمُؤْمِنِينَ أَلَنْ يَكْفِيَكُمْ أَنْ يُمِدَّكُمْ رَبُّكُمْ بِثَلَاثَةِ آلَافٍ مِنَ الْمَلَائِكَةِ مُنْزَلِينَ. فرشتے مدد واسطے آندے رہنے. فرشتے سانو آدھے ناج یا غوث ناک یا سلطان باؤ ناک واہ بچڑے مرنی. اتنے رب فرشتے نو مدد واسطے بھیجی بیٹھے کہ جا جڑے فرشتے آئے میدان بدر رب میدان بدر کوئی نہیں. اونچا بولو نعوذ باللہ ستا ہوا. اللہ نے فرمایا سنیا ہوندا میں آپ ہاں. فرشتیاں دی مدد میری مدد ولی دی مدد میری مدد علی دی مدد میری مدد انہاں پیراں دی مدد میری مدد. یزیدیاں نو شک پیا. یزیدیاں آخیا یزیدیاں نے سونا چہرہ سونا مکھڑا یہ تو کوئی فرشتہ ہے. فرمایا میں فرشتہ نہیں ہوں میں حسین پاک دا بچہ ہاں آل رسول. میں علی اکبر ہاں میں تواڈے مقابلے چ آیا. آؤ
یزیدیاں نے زباناں نکل گئیاں، یزیدیاں نو سا چڑھ گیا جویں کتا ساکھ دے۔ یزیدیاں آکھیا مقابلہ کیویں کرائے، پانی پی آویں۔ امام علی مقام دا بچہ جلے ویکھدا یزیدی ویندے پین، آپ نے گھوڑا موڑیا، گھوڑا موڑ کے خیمے دے دروازے تے آئے، والدہ دے پیر چومن، امی جی میں ہن مڑ کے نہیں آونا، مینوں شہادت دی خوشبو پئی آوندی ہے۔ پھپھی نو آکھیا اما جی میں نہیں آونا، اما جی راضی روائے، وقت تیاری کیتی ہے، مقابلے وچ آ گئے۔ علی اکبر دے متھے تے بل کوئی نہیں۔ یاد رکھو میرے سنیو، حضرت علی اکبر دی اما ہائے نہیں کیتی، پھپھی ہائے نہیں کیتی۔ بولو نا، ہائے ہائے کیتی ہے یزیدیاں۔ گل منہ آئی رہ نہیں سکتی جلے شدید انعام نہ دتا، شمر نو انعام نہ ملیا، اولی نو اس ویلے انہاں کہ ہائے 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 ہائے، بولے نا اساں کیا کیتا، ہائے فرما قیامت تک ہائے کرے سو۔ یزید نو خطرہ پہ گیا، قوم میرے کو بدل جاسی، انہیں آرڈر دے، یزید پٹن لگ گیا، سوا سر وچ ہندا بیوی وال پٹے چاٹا مارے، اینا لانتیاں نو کہیں آکھیا جو ایک کرائے، ہائے ہائے کیتی یزیدیاں، واہ واہ کیتی حسین۔ امام علی اکبر پاک دوبارہ آئے، میدان چائے، مقابلہ ہویا، جب مقابلہ ہویا میں قربان جاواں، کدھروں بھی آئے، ادھروں آئے، سجیوں آئے، کھبیوں یزیدی آئے، تیراں دی بارش پئی وستی ہے، برچیاں پیاں وستیاں نے، امام علی مقام دا پتر پیا نے الحمدللہ الحمدللہ۔ یزیدی پوچھا ہے کیوں، آپ نے فرمایا الحمد کیوں نہ پڑھا، کوئی مرد ہے بسترے تے، کوئی مرد ہے مرض نال، کوئی مرد ہے سہر نال، کوئی مرد ہے سپ لڑن نال، کوئی مرد ہے کسے بیماری نال، میں پیا دنیا تو رخصت ہونا محمد دے دین دے واسطے، میری یاری دین نال۔ امام علی اکبر پاک دی پھپھی عرض کرے نہیں لالا جی اکبر دا ترا بھی نظر نہیں آیا، اکبر گھوڑے تو تلے چلا گئے، فرمایا صبر کر۔ آخرکار یزیدیاں گھیرے وچ پا کے ایک بے ایمان نے برچی ماری، حضرت علی اکبر دے سینے پاک وچ لگی، آپ زمین تے آئے نے، جدوں زمین تے آئے علی اکبر نے ابے نو آواز دتی ہے، ادرکنی یا ابا، ابا جی پالو آؤ آؤ۔ امام علی مقام نے آواز سنی، سونا ٹری، سونا سونے وال، ابا بھی سونا، پتر بھی سونا، قربانی بھی سونی، میدان بھی سونا۔ جلے امام علی اکبر پاک والے امام علی مقام چلے، کسی نے خوب نقشہ کھچے، صدی علی اکبر نے آ بابا ادو ٹریا لالے علی دا، قدم قدم تے حمد بھی پڑے دا، وہ عاشق لم جزلی دا، صبر چکر میرا صابر بچڑا، میں کھچا پھل برچھی دا، لکھ علی اکبر قربان چکرا، بچ پوے دین نبی دا۔ علی اکبر علی اکبر قربانی دے ویلے جلے امام علی مقام آئے، حضرت اکبر نے سجاد والے دے پیر تے رکھے، ابا جی راضی ہو کہ ناراض ہو، فرمایا میرا بچہ میں راضی ہاں، پر حال دے برچیاں لگیاں، تیر لگن، ابا جی تسا قرآن پڑھی بیٹھے ہو، وقالت تخرج علیہم فلما رأینہ اکبرنہ وقطعن ایدیہن وقلن حاش للہ ما ھذا بشرا ان ھذا الا ملک کریم۔
دل آکھے تا آکھو چنا آکھے ابا جی یوسف علیہ السلام دی زیارت کر کے عورتاں ہاتھ کٹے درد نہیں ہویا درد ابا جی جڑا مزہ اج آیا کدی آیا نہیں بچہ کیویں آیا ابا جی ادو تیراں دی بارش ہے تلوار چلدی ہے نیزے چلدن تیر وسدن سامنے اما فاطمہ کھلوتی ہے نانا دادا علی کھلوتا ہے نانا نبی کھلوتا ہے رب دی رحمت پئی وستی ہے ابا جی مینوں درداں نہیں ہوئیاں درداں یار واسطے درداں فرما پتر کیویں ابا جی یوسف علیہ السلام کا قصہ سنو تو صحیح سنیا ہے تے پڑھیا ہے امام علی مقام نے بچے دی برچی کڈی تے چائے 18 سال دے پتر نو چاہیے ہوندا ہے ہائے نہیں منہ چمدے آوندے لباں تے لب ٹکائی آوندے تے فرمانے اکبر لب تے ہلدے پن میرے نال کیوں نہیں بولدا ابا جی میں کیویں بولاں میں تواڈے نال بولاں یا رب نال یا دادی نال یا دادے نال یا نبی نال ابا جی میں تواڈے نال کیویں گلاں کراں اودے جو کردا پیاں ابا جی میں ویکھدا پیاں میری دادی جنت ہار لئی کھلوتی ہے ابا حوض کوثر دا پیالہ لئی کھلوتا ہے دادا علی میرا نانا نبی جناب والا رحمت دے جھنڈے لئی کھلوتا ہے رب کریم رحمت دے دروازے کھولی کھلوتا ہے پر قوم ساڈی بگڑ گئی ہے کیڑے پاسے ونجائیں کوئی سمجھ آئیے امام علی اکبر دی لاش خیمے وچ آئی پھپھی نے جھولی وچ پائی آنسو نہیں اے آنسو نہیں جڑے اج کل وستے اے آنسو ہو رے بولو نا اے آنسو ہائے گل ہوں رہندی نہیں کراں کیا اے میرا بھرا بھی حج کرائے حاجی بہت سارے بیٹھے حاجیو ایمان نال دسائے عرفات دے میدان حاجیاں دے سر ننگے ڈنگے ہوندے یا کپڑا ہوندا ہے اونچا بولو یہ عورتاں دے کیوں او بدھو قوم بے وقوف قوم کہڑے پاسے گئے ہو مرداں دے سر ننگے نماز وچ ننگے طواف کعبہ ویلے ننگے مولوی دا سر ننگا ذاکر دا ننگا عالم دا ننگا فرمایا میری مخلوق عورتوں اے میریاں بندیاں واڈے سر ننگے نا بولو ننگے تیرے نال میری ہمشیرہ گئی اماں گئی بوڑھی ہے سر ڈھکا ہے اے پاگل کعبے شریف وچ رب اجازت نہیں دیتی سر ننگے کرن دی تے بیبیاں نے کربلا سر ننگے ہو گئے خود ہوش کر اے احرام عبادت ہے احرام سوا حج نہیں ہوتا حج عبادت ہے احرام نہیں حج نہیں عورت دا احرام ہے پر عورت نو آڈر وال تیرا ظاہر نہ ہوئے مرد سر مناوے عورت کینچی نال ایک وال کٹاوے یا کٹے عورت کو لو کٹواوے بولو ملتان حج دے موقع تے یہ سوچو یہ جناب پٹنا خانے کعبے دی عبادت تو بھی زیادہ آ گیا پٹن دے وچ کوئی مسئلہ نہیں جو تیرے گناہ معاف ہو میں نے کوئی حدیث لکھاؤ کہ خانے کعبے دے طواف نال خانے کعبے وچ داخلے نال گناہ معاف ہوندے بہشتی ہوندے جنت دا حقدار ہوندے اللہ دے دربار دے اندر اس نوں جنت دی ٹکٹ ملدی اگر آج بھی نہ سمجھتے تو قیامت تک تمہیں مولوی کوئی نہیں سمجھا سمجھا سبحان اللہ کا آنکھو چکے تو آڑے گلے کیا کرا اس بڑھاپے وچ بھی قوم نہیں چھڑے کل پاک پتن شریف ہم نہیں چھڑے میں
چھٹی کر دیتی آئی، لیکن پھر کوئی گولڈا شریف پہنچے، کوئی میرے حضرات کو پہنچے، سیون شریف بھی بننا پیا، سندھ بھی بننا پیا۔ لوگوں اتوں دے لوگوں نے مینوں آخیا مولوی فتح الدین تر نہیں سکتا، اج تو میں اللہ دا فضل ہے جی ہاں، میں تے حاجی محمد نواز اجے بڈھے نہیں ہوئے، نبی دے ذکر چ جوان ہے۔ سنیو ہوش کرو، امام علی اکبر دی لاش آئی ہے، زینب ہائے نہیں کی، زینب سیدہ زینب جلے علی اکبر پاک جھولی وچ لیٹن، پھپھی نے منہ چومیا، فرما میرا بچہ آنکھ تا کھول، آنکھ کھول۔ امام علی اکبر آنکھ کھولیے، آنکھ کھول کے پھپھی در تکیا نے ہنس پے، فرمایا اکبر ہنستا پیے، پھپھی جی ہنسا کیوں نہیں، میرا بچہ ہنستا کیوں ہے؟ پھپھی جی رب راضی ہے، نبی راضی ہے، ابا علی راضی ہے، فاطمہ پاک راضی ہے، قرآن راضی ہے، دین راضی ہے، اسلام راضی ہے، نبی قبروں وچوں نکل کے مینوں مبارک دیوان آئے۔ پھپھی جی میں مویا نہیں، میں زندہ، میں بولو میں ایمان نال دسو میرا بھرا ہے، انہاں دے والد صاحب دنیا تو رخصت ہو گئے، میرے والد صاحب بھی مثال ہے، انہاں دے والد صاحب منجے تے پے، ایک بندے آ کے حاجی صاحب تواڈے والد فوت ہو گئے، اے روون لگ گئے، بولو نا، مینوں سا کہ تواڈے والد فوت ہو گئے، میں روون لگ گیا، اگوں گیا آمد بخش ملے، انہیں کہ لالا جی روندے کیوں ہو؟ تواڈے والد نوں میں پانی پلائی آونا، میں انہوں روٹی کھوائی آونا، میں اودے منہ وچ جناب والا انگوراں دی کھنڈ پائی آونا۔ یار سان فلانے غلط آکھے، انہیں غلط آکھے میں سچ پیا، او بولو اس ویلے میں روساں پٹساں؟ اللہ جو فرماندا ہے وہ لوگو خبردار، حسین تے حسین پاک دی اولاد نو مردہ نہ آکھائے، میں انہاں دے منہ وچ لقمے پیا دینا، میں انہاں نو پانی پیا پلینا، میں انہاں نو دسترخوان تے بٹھائی بیٹھا، میں انہاں واسطے نوری جناب اللہ نوری بسترے بنائی بیٹھا، نوری مخلوق انہاں دی نوکر بنائی بیٹھا۔ حسین مویا نہیں کہ مرے ہا، اہل بیت مرن ہاں تا قرآن گردن کٹاون دے بعد کیوں پڑھنا؟ بتائی امام حسین دا روضہ ادھے مربع چ، ادھا مربع کتنا ہوتا ہے؟ 12.5 ایکڑ، 5 وگے تے 5 100 کنال، 100 کنال وچ میرے حسین پیر دا روضہ ہے، نرا سونا، نرا سونا چڑھیا پہ، اس یزید دلے دی قبر تا لبھی نہیں، شمر دی لبھی نہیں، خولی دی لبھی نہیں، قرآن پڑھیندا پہ، بولنا قرآن پڑھیندا پہ۔ مسلمانوں یاد رکھو، ساڈا عقیدہ ہے شہادت ضرور ہے، قربانی ضرور ہے، پر قربانی دے بعد حسین دی تلاوت تے نماز بھی ضرور ہے۔ آؤ لالا جی آؤ، ایک سونی جی منقبت محترم ذکر حسین پاک بڑا راج کے سماعت فرمائے۔ سویرے 10:30 بجے انتہائی بخار ہے، میرے بھرا شبیر صاحب سامنے بیٹھے، اللہ تعالیٰ نے زندگی دراز کرے، بھائی عبد الرحمان صاحب حکیم صاحب کو آخر لگے تصا دوا تے کھا کے ونجو، اللہ کو یاد کرو، اللہ کے حبیب کو یاد کرو، اسے جمعہ ونج پڑھو، اور مولانا فتح الدین صاحب کو سارے سلام دیوا تے نال انہوں کو کہا سارے واسطے دعا ہی کرے تھے، میں انہوں دا پیغام انہوں تک بھی پہنچا رہے تھے، اللہ سے نے بخار ٹال دیتے، دعا کرو اللہ ہر ایک کو شفا کاملہ عطا فرماوے، میری حاضری قبول کیے، تری شکر سارے صلی اللہ علیہ یا رسول اللہ، سانی جس دا نظارہ دلال دا، سانی جس دا نظارہ دلال دا، سانی جس دا نظارہ دلال دا، میں جگ سارا بول ویکھیا، سانی جس دا نظارہ دلال دا، سانی جس دا نظارہ دلال دا، میں جگ سارا بول ویکھیا، نہیں ملدا جواب سوال دا، نہیں ملدا جواب سوال دا، میں جگ سارا بول ویکھیا، نہیں ملدا جواب سوال دا، نہیں ملدا جواب سوال دا، میں جگ
گرامی جنہ پاک حسین اے مولا علی دا اے نور لینے مولا علی دا اے نور لینے اساں پیاں دے کیتے سکھ چین اے اساں پیاں دے کیتے سکھ چین او جانے رب رتبہ لجپال دا جانے رب رتبہ لجپال دا جی ہاں جانے رب رتبہ لجپال دا میں جگ سارا بول ویکھیا اے جانے رب رتبہ لجپال دا جانے رب رتبہ لجپال دا اے خبر نہیں کسے نوں مصطفیٰ دی یار دی خبر نہیں کسے نوں مصطفیٰ دی یار دی خبر نہیں کسے نوں مصطفیٰ دی یار دی اے رب جانے عظمت حسین دے وال دی رب جانے عظمت حسین دے وال دی اے شان دکھائی بے مثل مثال دی شان دکھائی بے مثل مثال دی سج بھی نہ نکلے اگر ہے کمال دی سج بھی نہ نکلے اگر ہے کمال اونچا درجہ حسین دے والدا اونچا درجہ حسین دے والدا جی ہاں اونچا درجہ حسین دے والدا میں جگ سارا بول ویکھیا اونچا درجہ حسین دے والدا کلے گھر وچ روے سغرا بیمار کلے گھر وچ روے سغرا بیمار کلے گھر وچ روے سغرا بیمار ویراں دیاں یاداں وچ روے دارو دار اے ویراں دیاں یاداں وچ روے دارو دار اے آسو کدا وقت نہ تے بھین لاچارے آسو کدا وقت نہ تے بھین لاچارے ایک ایک آکھے تے نیر ہزارے ایک ایک آکھے تے نیر ہزار نیوے پتہ کیتا بھین دے حال دا نیوے پتہ کیتا بھین دے حال دا میں ہاں نیوے پتہ کیتا بھین آخری شعر سنو آخری شعر سنو عاشقان حضرت والا میرے لیے تشریف رکھ دین اور انہوں نے حکم یہ بھی ہے کہ ایک شعر سنا رہے اور سنانا ضرور دسا کی عظیم تینوں کرے دندی گل دسا کی عظیم تینوں کرے دندی گل دسا کی عظیم تینوں کرے دندی گل ظالماں نے مارے آئے برچی دا پھل ظالماں نے مارے آئے برچی دا پھل اے دنیا والا کہ تم مچی حال چل دنیا والا کہ تم مچی حال چل ملکاں دی سب وچ پیا دل دل اے ملکاں دی سب وچ پیا دل دل روے عرش وی رب جلال دا اے روے عرش وی رب جلال دا جی ہاں روے عرش وی رب جلال دا میں جگ سارا اج سکمی تیرا دی وتیرے اج سکمی تیرا دی وتیرے اج سکمی تیرا دی وتیری اج سکمی تیرا دی وتیرے اج سکمی تیرا دی وتیرے کیوں دلڑی اداس گئے میرے لو لو وچ شوق چنگیری لو لو وچ شوق چنگیری اج نینا نے لایا کیوں جھڑیاں لو لو وچ شوق چنگیری تے وہ سارا مل پر آتے ہی تے وہ سارا مل پر آتے ہی تے وہ سارا مل پر آتے ہی شجو پدا مل ببراتے شجو پدا مل ببراتے بھاشا کر تو ہونا مل نظراتے ہی بھاشا کر تو ہونا مل نظراتے ہی نینا دیا بوجھا کر چڑیاں بھاشا کر تو ہونا سبحان اللہ ما اجمل کا سبحان اللہ ما اجمل کا سبحان اللہ سبحان اللہ ما اجمل کا ما آسان کا ما اکمل کا ما آسان کا ما اکمل کا ما آسان کا ما اکمل کا کسے میرے علی کسے تیری ثنا کسے میرے علی کسے تیری ثنا گستاخ اکی کسے جالڑیاں دعا ملک صاحب میرے نہایت ہی دوست ہیں انہوں نے بچے نو کتا ہلکا منہ مار کے اللہ صحت دے دے حافظ صاحب کی بچی نو اللہ صحت دے دے اللہ تعالی اللہ بخش نو صحت دے دے جنہ جنہ دعا واسطے آخر برادر مکرم حاجی محمد نواز صاحب اسیم جنہ کا نام فرمایا نے اللہ انہوں بھی انہوں بھی میرے واسطے بھی دعا کرو اللہ مینوں بھی صحت دے دے اللہ تعالیٰ تندرستی دے سارے ساڈے مسجد دے خاص مخلص کارکن